وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ تُرِيدُ زِينَةَ الْحَيَاةِ الدُّنْيَا وَلَا تُطِعْ مَنْ أَغْفَلْنَا قَلْبَهُ عَنْ ذِكْرِنَا وَاتَّبَعَ هَوَاهُ وَكَانَ أَمْرُهُ فُرُطًا۔ نہ میرا پیغمبر کدے بھی انج نہ پیا کرے انن کے پتہ بلال کیڑی قیمت لائے عَسَىٰ يَكُونُوا خَيْرًا مِّنْهُمْ، ہو سکتا ہے جس نال تساں مسخری پہ کرندے ہو عَسَىٰ أَن يَكُونَ خَيْرًا مِّنْهُمْ، او تواڈے نالوں کئی درجے بہتر ہوئے۔ انہن کے پتہ سلمان دی قیمت دا وَاصْبِرْ نَفْسَكَ، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے آپ نو روک کے رکھ انہیاں دے نال، بلال دے نال، سہیب دے نال، سہیل دے نال، عبداللہ ابن مسعود دے نال، سلمان دے نال۔ وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ، اللہ انہاں دی کیڑی گل پسندی، کیڑی گلوں میں انہاں دے نال روک روک کے پیارا کھیندا، فرمایا انہاں دی جڑی گل میں پسندی میرا پیغمبر یدعون ربہم بالغداۃ والعشی، صبح ہوئے شام ہوئے ذکر کیتا غدا دا، ذکر کیتا عشاء دا، یعنی صبح تے شام دا ذکر کر کے اے مراد اس تو دوام ہے، ہمیشگی مراد ہے۔ رب ذوالجلال فرمائے میرے پیغمبر دیوں چڑھدا پیا ہوئے، دیوں لاندا پیا ہوئے، دوپہر تے کھلوتا ہوئے، ڈھلدا پیا ہوئی، ضرورت ہونے یا نہ ہونے، کہیں مصیبت وچ پھسے کھلوتے ہومن یا ویسے لذت چاون واسطے پکار پہ کریں دے ہومن، یدعون ربہم، اے جڑے تیرے کو لا کے آدن انہاں نو اٹھا چا نہ میرا پیغمبر نہ، اے ہمیشہ پکار کریں دن تیدعون ربہم، اپنے رب دی بات لوگ اپنی ضرورتاں نو سامنے رکھ کے پکارا کریں دن۔ کسے دے دل وچ کے ہوندا ہے، کسے دے دل وچ کے ہوندا ہے میرے پیغمبر میں اللہ دلاں دیاں جانن والا اعلان کر کے آتا، اے جڑے سہیب تے سہیل تے سلمان تے بلال بیٹھے ہوئے نہیں میرے پیغمبر، ایک تا پکار بھی میری کریں دن تے وقت پکار تو اپنی غرض کوئی نہ ہوندی، یدعون ربہم بالغداۃ والعشی یریدون وجہا، انہاں دی غرض ہوندی ہے کس نو راضی کرن دی، کس نو؟ مسلمانوں پکا گھنو اساں دنیا تے آیا نا جگ نو راضی کرن واسطے نہ آئے۔ یہ گل چنگی نہ لگ سی اساں اسی ایک معاملہ آ ونجے نا پیش دین دا تے وقت جگ تے آلہ اسی آدھے ہیں گل تے ٹھیک ہے دین واقع انجاہدہ پر ہن کوئی جگت بھی تے رکھنا پوندا کہ نہیں رکھنا پوندا، انجاں سی آکھنے وجہ نہیں۔ او میرے بھائیوں میرے بزرگوں یقین کر لو اساں اس دنیا تے جگت راضی کرن واسطے نہ آئے، اساں اس دنیا تے رب نو راضی کرن واسطے آئے۔ جگ کدے راضی نہیں تھیندا، اے بالکل پکی گل اپنے اندر بٹھا کے نو، اے نہ راضی تھیندا، اس نو راضی کرن واسطے تو بڑے پاپر پیلنے پوسا، بڑے
خرافات کرنیاں پوسن، رسماں کرنیاں پوسن، بدعات کرنیاں پوسن. ہاں وطنی جگو تو راضی کوئی نہ تھی سی تے مینڈا رب اوے تو رائے تے ویندا پیاں تے صرف اور صرف اس نیت تے بٹا پیا ہے پتھر تے تو ہٹا سکتا کسے بندے نو تکلیف نہ ہو بنجے تے میں اے ہٹیندا کیوں پیاں تاکہ مینڈا رب راضی تھی بنجے. جگت راضی کرنے واسطے پاپڑ پیلنے پوسنی تے رب نو راضی کرنے واسطے یا خالی پتھر خدا دی رضا واسطے ہٹائی تے اللہ راضی تھی ویسی. اسی آدھے جگت راضی تھی بنجے. ہن اے جگت راضی تھیندا ہی اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت بلال نو اٹھا دے نا بلکہ اٹھامنا تا دور دی گل ہے نا. ایک میرے پیغمبر دا نابینا صحابی ہے حضرت عبداللہ ابن ام مکتوم، آخو رضی اللہ تعالی عنہ. نابینا ہے، اللہ دی شان. ان سرداران مکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس مبارک وچ بیٹھے تے اس دے ہاتھ جڑے سوٹا تے سوٹا کھڑکیندا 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 اس مجلس وچ پہنچ گیا. اس نوں تے بیچارے نوں کوئی پتہ نہیں لگے کور بیٹھے وہ تک آیا ہی کس دی خدمت وچ نبی کریم کو مسئلہ پوچھن آیا. خالی وہ داخل ہویا نا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نگاہ مقدس پئی خالی آپ نے زبانوں اساں کچھ نہیں آکھا، اکا کچھ نہیں آکھا. دل چاکھن لگ پہ اوہو ابن ام مکتوم یارا پچھیرے لگایا ہویا ہاں جی ہن ایٹھے تے میری گل سننے پہ ای تھوڑی جی ڈھل نہ آیا ہویا خالی آپ دے متھے تے وٹ پیا. اے بندہ کوئی چیز ناگوار گزر دی نا بندے نو پسند نہیں ہوندی تو ذرا متھے دے جڑے ہونے نا سلوٹاں اے بدل ویندیاں وٹ پے ویندے. اردو والا دن چین بچیں ہو ونجنا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دل وچ خالی یہ گل آئی ہائے ہائے ابن مکتوم ہن نہ آیا ہومیا تھوڑی جہی ڈھل تو بعد آ بنیا بس اتنی گل دل وچ آئی تے ہے متھے دیاں سلوٹاں بدلیاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں. اللہ پاک فرمایا عبس وتولی ان جاءہ الاعمی وما يدريك لعله يزكى او يذكر فتنفعه الذكرى اما من استغنى فانت له تصدى وما عليك الا يزكى واما من جاءك يسعى وهو يخشى. میرے پیغمبر محبت نال پڑھو یار صلی اللہ علیہ وسلم اساں ویکھ کے منہ موڑ گدے نے متھے تے وٹ پا گدے نے سلوٹاں بدل گئیاں چیں بچیں ہو گئے اندروں تواڈے دل چ گل پسند نہیں آئی. ابن مکتوم ہی کو ویلے ویلے کیوں آ وڑائے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم عبس وتولی تے اس تو کیتا نے ان جاءہ الاعمی اے نابینا وڑا تہاڈے کول اس گلو ہن کیتا نے نا میرا پیغمبر نام اے جڑے تہاڈے کول ایٹھے نے انہاں نو تزکیہ کرنا تے پاک کر کے موحد بنا دیونا جی شرک دیاں غلاظتاں تو پاک کر کے ہدایت دی پگ ڈنڈی
دے لا دیونا ما علیک اللہ یزکا اے تہاڈے ذمے تا کوئی نہیں اتا میری اپنی قدرت تے اختیار چ میں جس نو چاہواں دے دیواں میں جس نو نہ چاہواں نہ دیواں جس دے دل وچ انابت کوئی نہیں جس دے دل وچ میری طرف رجوع کوئی نہیں جیڑا ہدایت دا طلبگار کوئی نہیں جیڑا استقامت والے پاسے نہیں پیا ٹردا جس دے دل وچ رب دے قلب کتھواسی میرے پیغمبر انہاں دے دل وچ انابت ہی کوئی نہیں انہاں دے بارے چ وما علیک اللہ یزکا واما من جاک یسا وہو یخشا اے تہس کمے واسطے آئے کھلوتے میرا پیغمبر کہ ساڈی بڑائی ہوے اساں وڈیری پارٹی دے لوگ نہ میرا پیغمبر نام اس واسطے او جڑا اے تیرا نابینا جاک یسا وہو یخشا اے بھجدا بھجدا بھی آئی تے اس دے دل وچ اللہ دا ڈر بھی ہے بھی خوف بھی ہے بھی انج کیوں کیتا نے میرا پیغمبر کوئی تہاڈے ذمے تا کوئی نہیں کسے نو ہدایت دے دیونا اے تہاڈے اختیار وچ نہیں ہے کس دے اختیار وچ انک لا تہدی من احببت ولیکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین تہاڈے ذمے کوئی نہیں اجازت کوئی نہیں اس گل دی میرا پیغمبر